صحابہ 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 میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنا دے کریندا ودائے میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنا دے کریندا ودائے او جنتی نثارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپیندا ودائے خدا سائی نے دتیاں رضاواں دی سندا نبی دے وی پیارے نے تو کیوں نہیں مندا خدا سائی نے دتیاں رضاواں دی سندا نبی دے وی پیارے نے تو کیوں نہیں مندا تو انکار کر سے تے وچ نار سڑ سے مقدرانو اپنے کلیندا ودائے میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنا دے کریندا ودائے او جنتی نثارے خدا خود کے آئے حقیقت نبوی وی منظر وکھاوے ابو بکر پیچھے علی نظر آوے اے مسجد نبوی وی منظر وکھاوے ابو بکر پیچھے علی نظر آوے علی تے صحابہ نے آپس چ بائی تو اکلاں دے گھوڑے نسیندا ودائے میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنا دے کریندا ودائے او جنتی نثارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپیندا ودائے ابو بکر و فاروق عثمان پیارے میرے پیر حیدر دی اکھیاں دے تارے ابو بکر و فاروق عثمان پیارے میرے پیر حیدر دی اکھیاں دے تارے علی سائی نے بیعت جنا دی ہے کیتی انہاں دا تو دامن چھڑیندا ودائے میری صحابہ نبی دے صحابہ تو شکوے جنا دے کریندا ودائے او جنتی نثارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپیندا ودائے تو باغ فتق تے پریشان کیوں ہے علی سائی دی حکمت تے حیران کیوں ہے تو باغ فتق تے پریشان کیوں ہے علی سائی دی حکمت تے حیران کیوں ہے نہیں کمزور ہے دے جے حق چھوڑ دے وے تو لوکاں نو ایویں رویندا ودائے میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنا دے کریندا ودائے او جنتی نثارے خدا خود کے آئے حقیقت نو چاندے تے بدبخت ہونا دے رتبے گھٹان دے او حسنین زہرا صحابہ نو چاندے
تے بدبخت ہونا دے رتبے گھٹاندے علی تینو آکھے کہ جنت نو آ جا تو نسلاں نو اپنی سڑیں دا ودائے میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناح دے کرے دا ودائے او جنتی نے سارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپے دا ودائے سبق قاضی مظہر نے سانو پڑھایا اے حق چار نعرہ ہے سانو سکھایا سبق حق نواز نے سانو پڑھایا صحابہ دا نعرہ ہے سانو سکھایا اے صدقہ مرشد دی محنت دا لوگو قمر او دے نغمے لکھیں دا ودائے میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جناح دے کرے دا ودائے